گناہ ایک ایسا لفظ ہے کہ جیڑا 4 حروف تے مشتمل ہے، اور گناہ دا مطلب ہے اللہ اور او دے رسول دی نافرمانی کرنا۔ ابتدا دے اندر اے بات ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ گناہ چھوٹا ہوئے یا بڑا، گناہ گناہ ہی ہوندا ہے، اور انجام دے اعتبار نال گناہ دا نقصان ہی نقصان ہے، اور گناہ ہی او نقصان دے عمل ہے کہ جیدی وجہ تو انسان دی اللہ دے نزدیک کوئی اہمیت اور وقت نہیں رہندی۔ اور ایتھے ٹھہر کے ایک بات یاد رکھن والی ہے کہ اللہ انسان نو او دے گناہ دی فوراً سزا نہیں دیندے، بلکہ انہوں مہلت دے دیندے نے تاکہ عقل مند انسان واپس پلٹ کے اپنے گناہاں دی توبہ کر لے، کیونکہ گناہ کر کے توبہ کرنے والا انسان اللہ دا محبوب اور پسندیدہ بندہ بن جاندا ہے۔ اور اے دے برعکس جیڑا انسان اس وجہ تو گناہ تے گناہ کردا ہے کہ میرے اوپر کیڑا عذاب آ گیا ہے، مگر اس ندان انسان نو علم نہیں کہ اللہ دا عذاب دس کے نہیں آندا، تے پھر جدو آ جاندا ہے تے مہلت بھی نہیں ملدی، تے انسان اپنے گناہاں دا کیتا ہویا بدلہ اور انجام پا لیندا ہے۔ اور اللہ دا قرآن بھی اسے ہی بات دا اعلان فرما رہا ہے۔ آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن لو، اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، سنی اللہ دی پاک کلام نو۔ اللہ ذوالجلال فرمان دینے وَلَوْ يُؤَاخِذُ اللَّهُ النَّاسَ بِظُلْمِهِمْ مَا تَرَكَ عَلَيْهَا مِنْ دَابَّةٍ۔ اللہ فرمان دینے اگر لوگاں دے گناہاں دی وجہ تو اللہ انہاں نو پکڑ لیندا تے زمین تے ایک بھی جاندار زندہ نہ رہندا، وَلَٰكِن يُؤَخِّرُهُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى، لیکن گناہ کرنے والے آنو اللہ نے ایک وقت مقررہ تک مہلت دے دیتی ہے۔ فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ پھر جدو اللہ دے نافرمانا تے گناہگاراں دی پکڑ دا وقت آ جاندا ہے تے اودو ایک لمحہ نہ اگے ہوندا ہے تے نہ ہی پیچھے ہوندا ہے۔ لہذا میرے بھائی اس مذکورہ آیت جو پتہ اے چلیا کہ اللہ گناہگاراں نو ایک وقت تک مہلت دیندا ہے، پھر جدو مہلت ختم ہو جاندی ہے پھر او ایسا پکڑدا ہے کہ نشان عبرت بنا کے رکھ دیندا ہے۔ اور اگر غور کیتا جائے تو پتہ اے چلدا ہے کہ سابقہ امتاں دی تباہی اور بربادی دا سبب صرف اور صرف گناہ ہی سی، اللہ اور او دے رسولاں دی نافرمانی سی۔ اب دیکھو نا قوم لوط دی بربادی ہوئی تے گناہ دی وجہ تو، قوم عاد دی بربادی ہوئی تے گناہ دی وجہ تو، قوم سمود دی بربادی
بربادی ہوئی تے گناہ دی وجہ تو، قوم شعیب دی تباہی ہوئی تے گناہ دی وجہ تو، قوم لوط دی ہلاکت ہوئی تے گناہ دی وجہ تو، فرعون پانی دے اندر غرق ہویا تے گناہ دی وجہ تو، قارون زمین دے اندر دنسایا گیا تے گناہ دی وجہ تو، اصحاب الفیل والے تباہ ہوئے تے گناہ دی وجہ تو، اصحاب الاخدود والے تباہ ہوئے تے گناہ دی وجہ تو، بنی اسرائیل والے آنو بندر تے خنزیر بنا دیتا گیا تے اونا دیا کالیاں کرتوتان دی وجہ تو، اور ایسے واسطے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ، اللہ فرمان دے میں پھر آسانے ہر ایک نو اونا دے گناہاں دی وجہ تو گرفتار کر لیا، فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا، اونا دے وچوں باز تے آسانے پتھران دی بارش برسا دیتی، وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ، اور اونا جو باز نو زوردار چیخ نے دبوچ لیا، وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضِ، اور اونا جو باز نو اسانے زمین دے اندر دنسا دیتا، وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا، اور باز نو پانی دے اندر ڈبو دیتا، وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ، اللہ انجدہ نہیں کہ کسے تے ظلم کرے، کسے تے زیادتی کرے، وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ، لیکن اے لوگ اپنیاں جانا تے آپ ہی ظلم کر دے سر، یعنی بعض دفعہ انسان اپنے کیتے ہوئے گناہاں دی وجہ تو رب دے عذاب اندر گرفتار ہو جاندہ ہے۔ ہن آئیے ذرا گناہاں دی وجہ تو دنیاوی اور اخروی ان نقصانات اپنے ذہن نشین فرمانا، اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں برے اعمال دی سزا دے متعلق گفتگو کرنا کرن دی کوشش کرانگا کہ کیڑے کیڑے گناہ دے نال دنیاوی سزا مل دی ہے تے کیڑے کیڑے گناہ دے نال اخروی آخرت دے اندر سزا مل دی ہے۔ دعا فرماؤ اللہ سانو دنیا آخرت دیا سزاواں دے کولو، دنیا آخرت دے عذابات دے کولو اللہ سانو محفوظ فرمائے۔ پروانے و قرآن دے آئیے ذرا غور فرمانا، پہلا گناہ اور اودا پہلا دنیاوی نقصان کی ہندائے غور فرمانا۔ صحیح مسلم دی حدیث ہے، اور اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ السلام ارشاد فرمایا، آپ فرمان دینے ایک بندہ لمبا طویل سفر کر دائے تے سفر دی صعوبت دی وجہ تو غرد و غبار دے نال او دا ساروی غبار آلود ہے، او دا جسم بھی مٹی دے نال آلود آئے تے عرش والے پروردگار دے سامنے بڑی آجزی دے نال بڑی انکساری دے نال ہاتھ اٹھا کے تے دعا کر دائے، اللہ میری آوی ضرورت پوری کر دے، اللہ میری آوی لوڑ پوری کر دے، اللہ میری فلاں دعا بھی قبول کر لے تے اللہ دی طرف آواز ہوندی ہے وَمَطْعَمُهُ حَرَامٌ، اے بدبختہ میں تیری کس طرح دعا قبول کرائیں، تیرا تے کھانا بھی حرام دائے، وَمَشْرَبُهُ حَرَامٌ، میں تیری کس طرح التجان قبول کرائیں، تیرا تے پینا بھی حرام دائے، وَمَلْبَسُهُ حَرَامٌ، میں تیری کس طرح ضرورت پوری کرائیں، تیرا تے پہننا بھی حرام دائے، وَغُذِيَ بِالْحَرَامِ،
تو تے پلے آئی حرام دے مال نال فَأَنَّا يُسْتَجَابُ لِذَالِكَ تیری میں کس طرح دعا قبول کر سکنا وائے یعنی حرام کمائی جیسے کبھی گناہ دا انجام اے نکل دائے کہ اللہ دنیا دے اندر اس بندے دی دعا نو اپنے دربار دے اندر قبول ہی نہیں فرما دے آئیے ہن ذرا دوسرا برا عمل اور او دا دنیاوی انجام بھی اپنے ذہن نشین فرما لو جامع ترمذی دے اندر حسن اور صحیح سند دے نال اے روایت موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا ہے آؤ فرمان دینے بندہ جدو کوئی گناہ کر دائے تے او دے دل تے ایک سیاہ رنگ دا نقطہ لگ جاندہ ہے پھر جدو او گناہ چھڑ دیندہ ہے تے او دے دل دی صفائی ہو جاندی ہے یعنی سیاہ کالے رنگ دا نقطہ ختم ہو جاندہ ہے مٹ جاندہ ہے اور اگر او دوبارہ گناہ کر دائے تے او سیاہ نقطہ پھیل جاندہ ہے اور آہستہ آہستہ اس نقطے دی سیاہی سارے دل نو کالا سیاہ کر کے رکھ دین دیئے اور قرآن بھی تے کہہ رہا ہے نا اللہ فرمان دینے کلا بل رانا علا قلوبہم ما کانوا یکسبون اینا لوگاں دے دلاں تے اونا دے برے اعمال دا زنگ چڑھ گیا ہے یعنی میرے بھائی برے اعمال دا انجام اے ہوندا ہے کہ دل تے زنگ چڑھ جاندا ہے پھر جدوں دل زنگ آلود ہو جائے تے دل ہدایت قبول نہیں کردا اور اسی طرح آئیے ہن ذرا تیسرے برے عمل دی سزا بھی اپنے دنیاوی لحاظ دے نال سماعت فرما لو اے جامع ترمذی دی حدیث ہے اور صحیح سند دے نال اے روایت جامع ترمذی دے اندر موجود ہے حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ فرمان دینے یکون فی امتی قذف آپ فرمان دینے میری امت دے اندر پتھران دی بارش ہوئے گی وَمَسْخُن چہرے بھی تبدیل ہو جان گے وَخَسْفُن اور زمین دے اندر بھی دنسا دیتا جائے گا قِيلَ یا رسول اللہ وَمَتَا ذَاكَ صحابہ کرام عرض کر دینے اے اللہ دے حبیب علیہ السلام جی اس طرح کدوں ہوئے گا آپ فرمان دینے اذا ظہرت المعازف جدو باجے گاجے اور تپلا سرنگی عام ہو جان گے وکثرت القیال اور گانے گان والیا عورتاں عام ہو جان گیا وشربت الخمور اور جدو شراب کثرت دے نال پیتی جائے گی دوسری حدیث سنن ابن ماجہ دے اندر صحیح سند دے نال موجود ہے اور اس حدیث دے راوی حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا میری امت دے کچھ لوگ شراب دا نام تبدیل کر کے تے شراب نوشی کرن گے اور نام دے کول باجے گاجے والیاں بھی جان گیا اور گانے گان والیا عورتاں اور نام دے کول گانے گان گیا اے ہوئی بد نصیب لوگ زمین دے اندر دنسا دیتے جان گے اور بعض نو تے آپ فرمان دے نے بندر تے خنزیر دی شکل دے اندر مبتلا کر دیتا جائے گا اور آج ویکھ لو ساڈے موجودہ معاشرے دے اندر 14 اگست دا تہوار ہوندا ہے تے جناب انہاں گناہاں دے
اندر ہی مسلمان مبتلا نظر آتے نے. شادی بیاہ دی تقریب آ جاتی ہے تے انہاں ہی گناہاں دے اندر مسلمان مبتلا نظر آتے نے. پارا ربیع الاول دا دن آندا ہے تے انہاں ہی گناہاں دی دلدل دے اندر مسلمان جناب اپنا دکھائی دیندے نے. دعا فرماؤ اللہ سانو ایسے لوگاں دے کولو محفوظ بھی فرمائے تے ایسے لوگاں نو ہدایت بھی نصیب فرمائے. انہاں آئیے میرے برادر ذرا سی اپنی اصلاح واسطے او 5 گناہ 5 برے اعمال بھی ویکھ لئیے کہ جنہ برے اعمال دی 5 برے اعمال دی انہاں دی سزا دنیاوی طور تے انہاں دی سزا کی ہے. سنن ابن ماجہ دے اندر صحیح سند دے نال اے روایت موجود ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ ایک دن آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ والمتوجہ ہوندے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے آپ فرماندے نے یا معشر المہاجرین خمس اذا ابتلیتم بہن. آپ فرماندے نے اے مہاجرین دی جماعت 5 چیزاں نے جدوں تسی انہاں دے اندر مبتلا ہو جاؤ گے. اور نال آپ فرماندے نے وَأَعُوذُ بِاللَّهِ أَن تُدْرِكُوهُنَّ اور میں اللہ دے کولوں پناہ طلب کرنا وا کہ تسی انہاں 5 چیزاں دے اندر مبتلا ہوو. او 5 باتاں کیڑیاں نے 5 گناہ کیڑے نے. آپ فرماندے نے جدوں کسے قوم دے اندر زنا عام ہو جائے گا تے اس قوم دے اندر طاعون اور ایسیاں تکلیف والیاں بیماریاں پھیل جان گیا کہ جیڑیاں بیماریاں پہلے لوگاں دے اندر پائیاں بھی نہیں سی جاندیاں. اور اج ویکھ لو بعض لوگ کینسر دے شکار ہو رہے نے تے زنا دی وجہ تو. بعض لوگ کالے پیلے یرکان دا جناب اے شکار ہو رہے نے مبتلا اس مرض دے اندر ہو رہے نے تے زنا دی وجہ تو. بعض لوگ ٹی بی جیسی موذی مرض دے اندر دھکیلے جا رہے نے تے زنا دی وجہ تو. بعض لوگ ایڈز دی بیماری دا شکار ہو رہے نے تے زنا دی وجہ تو. اور دوسرے نمبر تے آپ علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماندے نے جس قوم اندر ناپ تول دی کمی آ جائے گی اس قوم تے اللہ ظالم حکمران مسلط کر دے گا. اور اج ویکھ لو ساڈے ناپ تول اندر کمی دی وجہ تو جناب ساڈے تے ظالم حکمران مسلط ہوئے نے. اور حکمرانہ دی طرفوں کتے لوڈ شیڈنگ دا ظلم, کتے اشیاء خرد و نوش دا ظلم, کتے جناب مختلف ٹیکسز دا ظلم, کتے گیس دی بندش دا ظلم, کتے بجلی دی بندش دا ظلم. تو ان سارے ظلمہ دی وجوہات ساڈے ناپ تول دے اندر کمی دا ہی نتیجہ ہے کہ جدی وجہ تو اج ساڈے تے ساڈے حکمران جڑے نے انہاں دا ظلم جیڑا ہے راج نظر آ رہا ہے. اور تیسرے نمبر تے آپ علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماندے نے جیڑی قوم اپنے مال دی زکات روک لے گی اللہ انہاں واسطے آسماناں تو بارش روک لے گا. اور اگر جانور نہ ہو تے بارش بالکل ہی نہ برسے. اور تسی انہاں دناں دے اندر ویکھیا ہوئے گا کہ پوریاں سردیاں گزر گئیاں نے بارشاں نہیں ہوئیاں. اور جیڑیاں پچھلے ہفتے کوئی 3-4 بارشاں ہوئیاں نے بے موسمی بارشاں ہوئیاں نے. اور انہاں 3-4 تقریباً بارشاں دے نال فصلاں نو بڑا زیادہ نقصان پہنچے ہے. دی وجہ کی ہے؟ بڑے بڑے امیر لوگ ویکھے نے, بڑے بڑے سرمایہ دار ویکھے نے زکات دین دا نام تک نہیں لیندے. جدوں پھر زکات نہیں ادا ہوئے گی ادو پھر بے موسمی بارشاں عذاب دی شکل دے اندر آن گیا.
اللہ کو دعا فرماؤ اللہ سانو دنیا آخرت دے عذابات دے کولو محفوظ فرمائے۔ چوتھے نمبر تے آپ علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماندے نے جیڑے لوگ اللہ اور او دے رسول نال کیتے ہوئے وعدے توڑ دین گے تے اللہ اونا تے بارو ایسا دشمن مسلط کر دے گا جیڑا اونا دے وسائل تے قبضہ کر لے گا۔ اور تسی اس بات تو بخوبی واقف ہو کہ ساڈے وسائل تے اس وقت IMF او پوری طرح ساڈے وسائل تے انہیں قبضہ کیتا ہے، چونکہ اسی قرضہ دے کولو لینے آ تے جو انہیں کہنا ہے ان جی ساڈے حکمرانہ نے کرنا ہے۔ تو معلوم ہی ہویا کہ جڑے اللہ اور او دے رسول دے نال کیتے ہوئے وعدے دی خلاف ورزی کرن گے رب العالمین ایسا دشمن مسلط کر دین گے کہ اونا دے وسائل تے قبضہ کر لین گے۔ اج IMF امریکہ دا ساڈے وسائل تے پوری طرح قبضہ نظر آ رہا ہے۔ او دی وجہ ہے وے کہ اج اسی اللہ اور او دے رسول دے نال کیتے ہوئے وعدے دی وعدہ خلافی کیتی ہے۔ پنجویں نمبر تے آمنہ دلال علیہ السلام نے فرمایا جس قوم دے حکمران کتاب اللہ دے مطابق فیصلہ نہیں کرن گے تے اللہ اس قوم نو آپس دے اندر لڑا کے رکھ دیں گے۔ اس واسطے میرے بھائی برے اعمال دا نقصان ہی نقصان ہے، برے اعمال دا انجام خسارہ ہی خسارہ ہے، برے اعمال دا انجام گھاٹا ہی گھاٹا ہے۔ میرے بھائی اے تے برے اعمال دیا چند او سزاواں نے جیڑیاں دنیا دے اندر ملنیاں نے۔ ہن آئیے ذرا غور فرمانا او کیڑے کیڑے برے اعمال نے کہ جنہ دیا سزاواں آخرت دے اندر دتیاں جان گیا۔ غور فرمانا ذرا، اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، اہل ایمان نو خطاب فرما رہے نے۔ سنیے اللہ دی پاک کلام نو، اللہ فرما دے نے یا ایھا الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مومن کہلانے والو، جی جی رب جی کی حکم ہے، فرمایا لما تقولون ما لا تفعلون۔ اے ایمان والے او گل تسی لوگانو اپنی زبان تو کیوں آندے ہو جس گل تے تسی خود عمل نہیں کر دے۔ کبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون۔ تھوڑا اے عمل اللہ نو بہت ہی برا لگدا ہے۔ اور میرے بھائی قرآن دی اس آیت دی تائید دے اندر فرمان مصطفیٰ تے غور فرمانا، بخاری مسلم دی حدیث ہے اور اس حدیث دے راوی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، ایک بندے نو رب العالمین دے دربار دے اندر پیش کیتا جائے گا، پیش کرن دے بعد انہوں جہنم دے اندر سٹ دیتا جائے گا، پھر جہنم دے اندر او دے پیٹ دیا انتریاں جڑیاں نے باہر نکل آؤں گیا، اور پھر اونا انتریاں دے چار چفیرے اس طرح چکر لگا رہا ہوئے گا کہ جس طرح کولو گدا کولو دے اردا گرد چکر لگاؤندا ہے۔ آپ علیہ السلام فرماندے نے دوسرے جڑے جہنمی لوگ نے وہ اس آدمی دے کول آؤں گے تے آ کے کہیں گے اے خطیب صاحب، اے مولوی صاحب، کی گل ہے تسی دنیا تے بڑے واز کر دے سو، بڑیاں تبلیغاں کر دے ہو، اس واز اور تبلیغ دی وجہ تو بھی تسی جہنم دے اندر اتنے بڑے عذاب دے اندر مبتلا ہو گئے ہو، اے دی وجہ کی ہے، اے دے اندر کی گل ہے تے اے بندہ آکھے گا
اوے جہنم دیو میرے او ساتھیو میں تانوں کی دساں میں تے او بدبخت ہاں جیڑا دنیا دے اندر تانوں نیکی دا حکم دینا سا برائی تو منع کرنا سا لیکن میری بدبختی ایسی کہ نہ میں نیکی دے قریب جاننا سا تے نہ ہی میں برائیاں چھڑنا سا میں تانوں نماز دی دنیا تے دعوت تے دینا سا مگر میں خود نماز دے قریب نہیں سی جاندا میں تانوں سچ بولن دی تبلیغ تے کرنا سا مگر خود میں سچ دے قریب نہیں سی جاندا میں تانوں حلال کمائی دی تلقین تے کرنا سا مگر خود میں حرام کمان تو باز نہیں سی آندا میں ممبر و محراب دے اندر گلا پھاڑ پھاڑ کے تانوں اچھے اعمال دی دعوت دینا سا مگر میں خود اچھے اعمال دے قریب نہیں سی جاندا یعنی میرے بھائی بے عمل خطبہ دے اس برے عمل دا انجام اے ہوئے گا کہ اللہ ایسے بدبخت نو اپنی جہنم دی خوراک بنا دیں گے ان آئیے ذرا دوسرے برے عمل دیے دوسری سزا اخروی سزا تے بھی توجہ فرمانا سنن نسا سنن نبی داود دی روایت ہے اور اس حدیث دے راوی حضرت انس بن مالک بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا میں معراج دی راتی کچھ ایسے لوگاں نو ویکھیا کہ انہاں دے ہتھاں دے بڑے بڑے ناخن نے انہاں ناخناں دے نال او اپنے چہریاں نو نوچ رہے نے انہاں تانبے دے ناخناں دے نال اپنے سینیاں نو نوچ رہے نے آپ فرماندے نے میں پوچھیا جبریل اے کیڑے بد نصیب لوگ نے کہ جنہاں نو اتنے بڑے عذاب دے اندر مبتلا کیتا گیا ہے کہ اپنے ناخناں دے نال اپنے چہرے تے اپنے سینیاں نو نوچ رہے نے تے جناب جبریل علیہ السلام عرض کر دے نے اے اللہ دے حبیب علیہ السلام جی اے او لوگ نے جڑے دنیا تے اپنے مسلمان پائیاں دا گوشت کھایا کر دے سن یعنی غیبتاں دے ذریعے انہاں دیاں عزتاں پامال کر دے سن چگلیاں دے ذریعے انہاں دیاں عزتاں دے نال کھیل دے سن اور اج ویکھ لو جناب اے برائی ساڈے اندر اتنی زیادہ سرایت کر گئی ہے کہ چار عورتاں اکٹھیاں نے تے عورتاں دیاں غیبتاں چار مرد کھڑے نے تے مرداں دیاں غیبتاں چار نمازی بیٹھے ہوئے نے مسجد دے اندر تے اپنے امام اور خطیب دیاں غیبتاں اللہ میری توبہ میرے بھائی اے اتنا گناہ ہے کہ جے اتنا بڑا گناہ ہے کہ اس گناہ دی وجہ تو رب العالمین ایسے بدبخت نو جہنم دے اندر مبتلا فرما دیں گے اللہ ایسے لوگاں نو ہدایت نصیب فرمائے ان آئیے ذرا تیسرا گناہ بھی اپنے سے نشیل فرما لو او دا اخروی انجام کی ہوئے گا صحیح بخاری دے اندر موجود ہے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ حضور علیہ السلام دی عادت مبارکہ سی آپ علیہ السلام جدوں بھی نماز فجر ادا فرمان دے تو بعد بھی اندر اپنے صحابہ کرام دی طرف اپنا چہرہ اقدس کر لیں دے اور آپ فرمان دے بھئی جنوں کو خواب آیا وہ خواب بیان کرے جنوں کو خواب آیا ہوندا سی اللہ دی وحی دے مطابق آپ علیہ السلام دی تعبیر بیان کر دے اج بھی آپ علیہ السلام نے یہ ہوئی ارشاد فرمایا کوئی نہ بولیا آپ فرمان دے بھئی منوں خواب آیا میں خواب دے اندر نہ ویکھیا ایک قوم دے کولو ایک آدمی دے کولو دی میں گزریا ہاں گدی دے بل بالکل سیدھا لیٹیا ہے یعنی چہرہ او دا اوپر ہے بالکل لیٹیا تے او دے قریب نہ ایک آدمی کھڑا ہے ہن اس آدمی نے اپنے ہاتھ دے اندر بڑا وزنی پتھر اٹھایا ہے تے او آدمی اس لیٹے ہوئے آدمی دے سر تے پتھر ماردا پیا ہے جدوں پتھر وجدا ہے نا او دے سر تے سر او دا چکنا چور ہو جاندا ہے بری طرح زخمی ہو جاندا ہے
تے پتھر جدو سر دے نال لگتا ہے تے پتھر تھوڑا جہا دور جا کے گردا ہے تے او آدمی پتھر اٹھان واسطے جاندا ہے تے او دے آن تک او دا جیڑا زخمی شدہ سر ہوندا ہے وہ پھر اپنی اصلی حالت دے اندر آ جاندا ہے، پھر انہوں اسی طرح پتھر لگایا جاندا ہے، سر او دا زخمی ہو جاندا ہے بری طرح، بار بار انہوں اس عذاب دے اندر مبتلا کیتا جاندا ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام پوچھ دے نے اس بندے نو اتنی بڑی سزا دے اندر کیوں گرفتار کیتا گیا ہے؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں دسیا جاندا ہے محبوب سونیا اے تواڈی امت دا او بندہ ہے جیڑا قرآن دا علم تے رکھدا سی لیکن او دے مطابق عمل نہیں سی کردا، قرآن نے ترجمے دے نال پڑھیا سی عمل نہیں سی کردا، قرآن تفسیر دے نال پڑھیا سی او دے تے عمل نہیں سی کردا، قرآن نو اینے ناظرہ پڑھیا سی لیکن قرآن نو کدی اینے کھولنا بھی گوارا نہیں سی کیتا، فیس بک واسطے تے دے کول بڑا ٹائم ہے، واٹس ایپ استعمال کرنا واسطے اے کول بڑا ٹائم ہے، لیکن جیڑی رب دی بابرکت عظمت والی کتاب ہے اونوں کھولن دا اس بد نصیب دے کول ٹائم ہی کوئی نہیں۔ اس واسطے میرے بھائی اے قرآن عظمت والی رب دی طرف ایک کتاب ہے، اس قرآن دی عظمت اور اس قرآن کتاباں دے وچوں رفعت والی اے ایسی کتاب ہے کہ اللہ دی قسم اس کتاب دے اوپر اگر عمل کیتا جائے گا تے اللہ دنیا آخرت دیا عزت عطا فرما دیں گے، تے جے اگر اس قرآن دے کانڈ کر لیں گا، قرآن نو نظر انداز کر لیں گا، اللہ دی قسم پھر کل قیامت دے دن رب دی جہنم دا بالن بن جائیں گا۔ اللہ سانو سارے انو محفوظ فرمائے۔ یار اگر ناظرہ پڑھے آئی تے ناظرہ پڑھے آ کر، اگر قرآن نو ترجمے دے نال پڑھے آئی تے اینو تیدہ ترجمہ یاد رکھے آ کر، اگر تفسیر دے نال پڑھے آئی تے اے دی تفسیر نو بھی ویکھے آ کر، اینیاں عظمتاں والی اے کتاب ہے۔ غور فرمانا مولا گل بڑی پیاری فرماندے نے نال قرآن محبت کر لے جو رب دی کتاب پیاری، مارو او ڈاری جنت جاوی تے ہو جائے فضل غفاری، پڑھ بسم اللہ لاوی سینے تو پاک قرآن پیارا، راضی ہو جائے رب تعالی تے دیوے رتبہ بارا، پاک قرآن تے عمل کمال ہے تے چھڑ دے فخر دلیری، جس دن روز قیامت ہو سی تے کرے سفارش تیری، پاک کلام قرآن پیارا نہ تو دلوں بلانا، جے کر کنڈ قرآن نو کیتی پھر دوزخ تیرا ٹھکانا، حشر دہاڑے حاضر ہو گے آنکھیں پاک خدایا، دنیا تے اس پڑھیا مینوں نالے پڑھ کے عمل کمایا، اج بخش خدایا بخش خدایا اے تیرا قاری، اج بخش خدایا بخش خدایا اے قاری میرا، بغیر حسابو تو جنت دے دے کچھ کٹ نہیں جاندا تیرا،
سن سفارش رب دی رحمت جوش دے اندر آوے جا میرا بندہ جنت اندر اللہ حکم سناوے ہے قرآن رب دی رحمت تے رب دا غضب مٹاوے اس قرآن دی خاطر اللہ رحمت می وساوے نبی محمد اوپر رب نے بہت کرم کمایا سب کتاباں نالوں افضل پاک قرآن عطایا جس مہینے نازل ہویا پاک کلام الہی سال دے وچوں اس نو اعلی عزت رب عطائی تے جس نبی تے نازل ہوئی تے جس نبی تے نازل ہوئی اے کتاب الحامی سب نبیاں تو اعلیٰ افضل نبی رسول گرامی ہووے قرآن جس دا ساتھی ہووے قرآن جس دا ساتھی تے ٹل جان کل بلاوا قبر دا ساتھی حشر دا ساتھی تے ساتھی اوکھیاں تھاواں میرے بھائی میری آج دی گفتگو یہ کہ برے اعمال دی وجہ تو سزا بھی بری ملے گی اللہ سانو محفوظ فرمائے اللہ سانو نیک صالح اچھے اعمال کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین